ایک سیدزادہ پہ گزرے تھے بغداد دی گلی ہے. آج 3 دن گزرے کہ سیدزادے دی دہاڑی نہیں لگی تے گھر وچ غربت تے بچیاں جوان نے تے گھر وچ فاقہ 3 دن دا. سیدزادہ جدو شام نو گھر جاندہ تے بیٹیاں پوچھدیاں نے بابا کھامن واسطے کی لے کے آئے ہو. سیدزادہ جدو نگاہ جھکا لیندے تے بچیاں سمجھ جاندیاں کہ بابا دی دہاڑی نہیں لگی. اور سیدزادے نے بیٹیاں نو تیسرے دن آکھیا کہ بیٹی آج میں شام میں کچھ نہ کچھ کھامن لی لے کے آواں گا. جدو آئے تے بغداد دی گلی تے بازار وچ تے اج دہاڑی نہ لگے سورج جو جو ڈبدا جاوے سیدہ دل بھی ڈبدا جاوے کہ اج گھر گیا تے بیٹیاں نو منہ کیڑا وکھاواں گا. سیدہ جو تیسرا دن ہے تے آ کے بغداد دی گلی چ پھردا دہاڑی نہیں لگی تے سورج ڈبدا جاوے. اچانک ایک منادی کرنے والا قریب تو گزریا تھے انہیں اعلان کیتا کہ جڑا شاہی پہلوان جنید نال کشتی کرے گا نا بادشاہ نو منہ منگیا انعام دے دے گا. سید نو خیال آیا ہووے نا تے میں شاہی پہلوان جنید نال کشتی کراں ہار تے جانا ہی ہے تے جی ہار بھی گیا تے بادشاہ ہوندے نے کچھ نہ کچھ دے دے گا نا. سیدزادہ آ گیا بادشاہ دے دربار تے آ کے تے کہنے لگا بادشاہ تیرے شاہی پہلوان جنید نال میں کشتی کراں گا. بادشاہ نے سر تو لے کے پیراں تک سید نے ویکھیا کہ نحیف تے کمزور جا جسم ہے فاقیاں دے نال. بادشاہ نے آکھیا کہ تو کمزور جا انسان ہے تے او جنید جڑا وقت دا رستم ہے ایران شام عراق دے اندر کوئی پہلوان دا مقابلہ نہیں کردا ہڈیاں پسلیاں توڑ دیندا ہے. اور جنید صرف پہلوان نہیں بادشاہ دا مذاہب تے قریبی بھی ہے کہ بادشاہ دے نہ تخت تے بیٹھ دے جدی سفارش کرے انہوں وزیر بنا دے دے. سیدزادے نے بادشاہ وال بیخ کے آکھیا بادشاہ تے انہوں اپنے پہلوان تے ایڈا ہی نہ دے تے انہوں لیا نا اکھاڑے دے اندر میرا جسم بیخ کے تے اے نہ کہا کہ میں لڑ نہیں سکتا کیونکہ تگڑا بیخ کے ڈریے نہ تے ماڑا بیخ کے لڑیے نہ. میدانہ بیچ جسم نہیں لڑ دے حوصلے تے دل لڑ دے نے. انہیں آکھیا کہ لیا نا اپنا پہلوان میدان دے اندر. بادشاہ نے بھی جلال آ گیا تو جنید نے بھی خیال آیا کہ انہوں لے آؤ نا ترہ اکھاڑے چلیا پسلیاں توڑ دے گی. بادشاہ نے بغداد اعلان کر دیتا کہ شاہی کشتی ہوئے گی ہونی ہوئے گی. سارا بغداد امڑ کے اکھاڑے جا گیا. جنید جد لگوٹا کر کے تے اکھاڑے چاہے تے لوگاں دیا نگاہاں انہوں ڈھونڈ رہی ہیں جیلا جنید نہ مقابلہ کرے گا. اچانک لوگا ویکھیا کہ ایک دبلا پتلا جا انسان تے لگوٹا کر کے جدو اکھاڑے دے اندر آیا تے لوگ مسکرا پے کہ آج تے 2 لمحہ چ کشتی ختم ہو جانی. اے نحیف تے کمزور جیا بندہ تے جنید اتنا پہلوان ہے ادیاں ہڈیاں پسلیاں توڑ دے گا. جدو دونوں پہلوانوں نے ہتھاں چ ہاتھ ڈالے نا تے جنید نے تھوڑا جو زور لگا کے سید دے ہتھاں نو دبایا تے سید سمجھ گیا کہ میں کمزور ہاں تے بہت کمزور ہاں. جدو کشتی دا آغاز ہومن لگا نا سید نے جنید کا ناچا کھیا میں پہلوانی میں سیدہ میں پہلوانی میں سیدہ نبی دیا لاؤ. آج 3 دل گزرے میرے یہاں بچیوں نے کھدا کچھ نہیں. جنید کدے ہار جائیں تیرا جاندہ کچھ نہیں میرا کام بن جاندہ آئی. آج جے کدے ہار جائیں میں قیامت نو دینوں نانے کھلی نام لے کے دیواں گاؤ. فیصلہ بعد نتھو چکبال جنید نو خیال آیا ساری زندگی جت دارے آئے. آج جے سید کلو ہار جاواں قیامت نو کملی والا پیار کرے گا. جنید نے سید نو چکے سینے تے بھی ٹھا لیا. سید نے نعرہ لگایا میں جت گیا. بادشاہ نے کہا نا میرے پہلوان دا پاؤں پھسل گیا دوبارہ کشتی کرائی جائے. دوبارہ کشتی ہو گئی. نوجوان جنید پھر ہار گئی. تیسری بار کشتی ہوئی جنید پھر ہار گئی. بادشاہ نے سید نو انعام دے کے ٹورے آؤ. جنید نو محلے چلے آ کے پوچھیا ہارے اکھی میں کہنے لگا بادشاہ میں پہلوانا کوئی شیور تے نہیں جڑا نبی دے پتران دے سینے تے بہ جاواں. میں کوئی یزید تے نہیں جڑا نبی دیا تے ظلم کران. نوجوانو جنید روندے روندے گھرے آ گئے. ادھی رات ویلے روندیا روندیا آنکھ لگ گئی. کملی والے خواب چ آ گئے. میرے نبی فرمایا جنید میں تیری قیامت نو انج لاج رکھنی ہے جی میں تو میرے پتر دی لاج رکھی ہے. فیصلہ باد والے ہو غوث پاک سارے پیران دے پیر نے
پڑھ کے ویکھ لو جنید بغدادی غوث پاک دے پیراں دے بھی پیر